دعا برے وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلوات علیہ وعلی آلہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعۃ لیل والنہار ولی وحافظا وقائدا وناصرا ودلیلا وَإِنَّ حَتَّى تُسْكِنُهُ أَرْضَكَ طَوًّا وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت اغیثینی یا مولتی یا سیدت اغیثینی اللہم صلی علی محمد وعلی محمد سارے صحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے۔ مجمع کافی سارے صلوات دی آواز جکی جکیے اچھی آواز نال صلوات پڑھو۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، جیویں سید آدھ بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت، نعرہ حیدری، جیویں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے سبان دوے ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری، مجلس پاک دی خیرات واسطے صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم۔ بسم اللہ الحمدللہ اللہ علیم اللہ حکیم اللہ مطیع الامام بلند صلوات۔ الصلاۃ والسلام علی رسول الکریم بالقاسم محمد صلوات وعلی آلہ النجب الذین هم خمسۃ تحت الکساء صلوات۔ اما بعد فقال بسم اللہ الرحمن الرحیم۔ قال نبی اعظم انا وعلینا من نورنا واحد امیر کائنات عظمت صلوات۔ سب تو پہلے دعائے تمام میرے شیعہ سنی احباب سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک مخدومہ بھی اپنی بارگاہ قبول تے منظور فرماؤ۔ خصوصاً میرے پیارے بھائیاں دا پرخلوص سے تمام عشر محرم دا خرچ اخرجات لنگر نیاز ذاکرین دا پڑیا عزاداران دا ٹرایا
ماتمیاں دی ماتمداری پاک مخدومہ بھی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے آمین ضرور رکھی کرو اج کسے واسطے آکسو تو کوئی تھوڑے واسطے بھی آکسی خصوصاً جس عزادار نے اس ذکر پاک کسے رنگ دی مدد کی دی مالک اللہ انہاں دی توفیقات دی اضافہ فرما بے روزگاروں کو وسیع روزگار عطا فرما قرضے داروں دے قرضے دور فرما بے اولادوں کو حیاتی وارث عطا فرما جتنے عزادار بیمار ان بیمار کربلا دی بیماری دا صدقہ جب کربلا بیماری لگی تے وقت رات نہ رکی خصوصاً میرے بھائی پیارے بھائی ذاکر فخر عباس بہت سخت علیل ہیں مالک اللہ آج دے دین باب الحوی دی شہادت واسطے مالک اللہ وصیت کاملہ عطا فرما ہر عزادار ماتمی دے دل دی حق صدائے سڑوارے سے حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما اپنی زبان پاک کو حکم خدا دے بغیر حرکت نہ دیون والا نبی آمنہ دلال حسنین دا نانا مسجد نبوی صحابہ دا مجمع موجود جسو کی علیہ نبیان دا سلطان ممبر تے بہ کے باوجی مسکراف کے پیدن مدینے علیہ یاد رکھے میں محمد اور میرا بھیرا علی اسان دوئیں بھیرا ہیک نور جو ہے تھوڑا جہاں میرے نالی میں مزاج ملے سو ملک جی باوجی جتنے قدیمی عزادار مجلس دی زینت لوگ بیٹھے ہو میں محمد اور میرا بھیرا علی اسان دوئیں بھیرا باوجی بزرگو ہیک نور جو ہے نبی پہ فرمیدن مدینے آلیو دوجی گل میں محمد یاد رکھے اسان پہلے آسمان تے دوہائیں بھیرا کٹھے رہے ہیں جہاں دلی چلی دی محبت تے جڑا ذکر علیج ملک دی بولنا عبادت سمجھے دے اسان دوجے آسمان تے دوہائیں بھیرا کٹھے رہے ہیں اسان تریجے آسمان تے کٹھے رہے ہیں جسو کیا لیا تو بول نہ بول نبی پہ فرمیدن چوتھے آسمان تے کٹھے رہے ہیں پنجویں آسمان تے کٹھے رہے ہیں چھویں آسمان تے کٹھے رہے ہیں ستویں آسمان تے کٹھے رہے ہیں عرش معلیٰ تے کٹھے رہے ہیں صحیح نبی پہ فرمیدن کعبہ قوسین تے کٹھے رہے ہیں یاد رکھے مدینے آلیو تھوڑے عرصے کی تے اساں دوئیں بھیرا ہیک دوجھے کول جدا ہو گئے ہیں ملاقات کی میں ہوئیے میں آیا عبداللہ دے گھر علی ہے اللہ دے گھر ہے اے حسلامت رہے اے حسلامت رہے تھوڑا جہاں میرے نال مزاج ملے سو میں آیا عبداللہ دے گھر علی ہے اللہ دے گھر بھئی جنہ سنڈو ہاں بیراوان دی آپس ہی بزرگوں وقت ملاقات ہو گئی ہے نبی پہ فرمیدن مدینے آلیو یاد رکھے سادہ بولن ہک ساڑے ٹورن دا انداز ہک نبی پہ کوئی اور جگہ ہوں دی اے جسو کی ایک قدیمی عزادار مجلس دی زینت لوگ بیٹھے ہو باوجی کوئی اور جگہ ہویا تو میں ستر نہ کھا لیکن نہیں تے کو کچھی دے رنگچ لفظاں نال پیارے نبی پہ فرمیدن مدینے علیہ یاد رکھے میدان جنگ دے وچ گھوڑے تے سوار ہون دا انداز ہک یار بولیں بولیں جے کو اللہ زبان عطا کی دیئے بھئی جب نبی پہ فرمیدن یاد رکھے مدینے دیاں گلیاں چٹران دا انداز ہک بزرگوں نبی پہ فرمیدن یاد رکھے مدینے آلیو مسجد نبوی دے وچ عبادت مسلح تے کھڑن دا انداز ہک سادہ قیام ہک سادہ رکوع ہک سادہ سجدہ ہک سادہ اٹھون ہک سادہ بون ہک سادہ سمون ہک بھائی جان گجرات دی دھرتی ہون میں آکھنا تو کوئی جملے دی سمجھ نہیں آئی اے سراسر باوجی جھوٹ ہو سی میرے سمجھاوانی فرق آگے جسو کی علی شیعہ سنی دے سمجھانی بات بھلک دی فرق نہیں آیا نبی جو فرمائے سادہ سمون ہیک اے ہجرت دی رات نبی دے بستر تے کون ستا اے ہاتھ سلامت رہنا ہاتھ کسے دے کے محتاج نہ ہوئے تھوڑا جا میرے نال مزاج ملے سو بزرگوں نبی دے بستر تے ہجرت دی رات کون ستا ہا بھئی جنم امیر کائنات ستے ہیں نا قبلہ صاحب جے سمن دے ویچ رائی دے دانے جتنا بھی فرق ہوندا اے مکالے پاگل ہیں جڑے ساری رات آدھے رہن حاضر محمد
بولے بولے جے کو اللہ زبان عطا کی دیے ساری رات ادرین حاضہ محمد چپ محمد ستا پیے چپ محمد ستا پیے بابا جی اتنے تک اکثر آندہ جتنے تک تھوڑا مجمع سارا داد نہ دے سی ساری رات ادرین حاضہ محمد صاحب کتاب لکھ دیں جسو کی آلیا صبح تھئی چادر ہٹی تو انہیں کافر ہیں ہیک بیدہ مونڈا ہلا کے آدھن سمجھ نہیں آندی ستی نبوتے اٹھی اماماتے سارے بولو توجہ ہے نا سارے سے باندھے طبیعت گھبراتا نہیں گئی نا سمجھ نہیں آندی ستا نبی اٹھا علی رسول خدا کتا ہیں رسول خدا ہیں غار دے وچ عربی چاہدن کپوت اردو چاہدن مکڑی سارے بکھر دی زبان چاہدن ڈاور ہون جسو کی آلے چوپی میں کر گئے بندہ کی نا مکڑی ڈٹھی نہیں این مکڑی بزرگو جالا بناونا شروع کیتا ہے غار دے ہوتے اتنا مضبوطی دے نال بھائی جن جالا بنائیس کہ باہر علی آواز اندر ویندی ہے اندر علی آواز باہر نہیں آندی انہوں مکڑی جالا بنا کے چیکنگ پہ کریں دی متاں کوئی ڈور متاں کوئی تاند متاں کوئی دھار کمزور نہ رہ گئی ہوئے انہوں مکڑی چیکنگ واسطے تلے گئی ہے انہوں جبریل اکھے پالنے والا اجازت ہے تیرے سونے حبیب محمد دی خریت نہ کچھ ہما جڑے لفظاں دے قدردان لوگ بیٹھے ہو بھئی جنین خالق دی آواز ہے جبریل جا میں اللہ دے میرے حبیب محمد مصطفیٰ کو درود و سلام دے میرے حبیب کو آکھ اللہ پیا دے پریشان نہ تھی میں تیرے نالا انہوں جبریل جسو کی آلیا درود و سلام لے کے غار دے دارتے کئی گلہ ہونی باو جی جڑیاں اشارے نال تعلق رکھ دیں اشارہ سمجھی چاہ گیا ہی ستر تے میراج ہو جاسی ہر زبان ذکر علیج بھئی تے یہ مصروف ہو ویسی میرے شیعہ سنی بھائیو اے مکڑی ویندی پہ ہی کلے اے غار دے دارتے آکے جبریل رکے پرن دی آواز مکڑی سنیے ایویں تلے ویندی ہوئی واپس ہٹیے ویکھے است جبریل ہاں مکڑی مسکرا کے پہ دیے بھائی جبریل تیرا کیا حال ہے یار بولے بولے جے کو اللہ زبان عطا کی دیے بھائی جان بھائی جبریل تیرا کیا حال ہے جبریل جلالی چاہ گئے ویک کیا دے تو مکڑی میں ملائکہ دا سردار میں نو کیڑے رشتہ بھرا سدائی مکڑی ویک کیا دے ٹھیک ہے تینو رشتہ نہیں قبول تا نہیں قبول آج دے بعد تو صحیح میں صحیح میں تا اسے وجہ تے تینو بھرا سدے تو بھی محمد دا نوکر میں بھی محمد دی نوکر اے ہاتھ کسے جگہ محتاج نہ ہوئے اے ہاتھ کسے جگہ محتاج نہ ہوئے جڑے ذکر علیچ بلند ہونے پہن ہون مکڑی باو جی جلالی چاہ گئی ہے مکڑی ویک کیا دیا کتھ جا رہے ہیں آدھے میں نبیان دے سلطان محمد مصطفیٰ دی ملاقات تے جا رہے ہیں مکڑی آدھے کوئی رستہ ویکھے آئی یہ تو دو نبیان دے سلطان دی ملاقات تے ویسے کوئی رستہ ویکھے آئی جبریل ویکھیا دے مکڑی گل سوچ کے کر تینوں میرے پران دی طاقت دا نہیں پتا میں ملائکہ دا سردار ہاں پورا پنڈال اٹھی کے داد دے وے جسو کی دا داد دا وزن تھوڑے این ہکے لفظ دا وزن باوجی زیادہ مکڑی ویکھیا دے جبریل ٹھیک ہے تینوں بھی پران دی طاقت مان ہو سی ناز ہو سی لیکن ایک گل میری یاد رکھ اے عام جالا نہیں بطول دے بابے دی حفاظت جالا ہے اے میار تھوڑی دھرتی دا اے میار تھوڑی دھرتی دا بھیجا جا سکتے ہیں تو جا محمد مصطفیٰ کو مل باو جی اے جبریل پہلا پر مارے کوئی تاند نہیں ترٹی دوجھا حملہ کی تیس کوئی ڈور نہیں ترٹی ملک جی تریجھا حملہ کی تیس ناکام تھی ہے چوتھا وار ناکام تھی ہے جبریل زمین تو آسمان تو پرواز کی تھی ہے اپنی زبانی چاہتے ناؤ دے علین مظہر اللہ جائب اجا تاجد اون اللہ کا ناسی اکھا مکڑی مسکرا کے آدھی اپنی طاقت مو گئی ہے وسیلے ودا گلے میں
اللہ اکبر۔ زندگی دراز ہے۔ یاد رکھ جیڑا ویرد پڑھ پڑھ کے تو ڈوراں تڑیں دا پہ نا، میں ایو ویرد پڑھ پڑھ کے انہاں کو پکا کریں دی رہی ہوں۔ 1951 زخمان دا زخمی سید قوضہ تلوار تے متھر رکھ کے 3 دفعہ کس لوگو میں غریب ہاں، میں نوکر بابا نوکر لکھ وری آکھاں، مسائب دے دیہاڑن مسائب دے عاشق لوگو جڑیاں حسین دے غم میں چکھی رونی انشاءاللہ دنیا دے کسے غم میں چن رویں، میں تے انتظار ہی نہیں کری، میں کہ 1951 زخمان دا زخمی سید جسو کی علیہ قوضہ تلوار تے متھر رکھ کے 3 دفعہ کس لوگو میں غریب ہاں۔ سید زادہ تھوڑی ہے نکلی غربت دوین عرشیاں سنیں فرشیاں سنیں، بزرگوں تھوڑی رونے اکھی دی قسم میں جی میں 6 مہینہ دے باب الحویج علی اصغر سنیں نا، یہ میں کسے نہیں سنیا، اپنے آپ کو پینگے چو گھرایا سی، اے ان ارکن دے سہارے تے میدان دو ٹورے تسے لب ہلا کیا دے بابا بابا میرے جینے غریب تا نسدا، بابا میں نو چاہ میدان لے جا، میں 9 لکھ تو پانی ایمیں منگاں جی میں میری دادی زہرا حق منگیا۔ شاباش شاباش تیاری کر، لمبی منزل مسائب دی، چلو مکمل شہزادے دی غربت پڑھ دے ماں میرے شیعہ سنی بھائیو، دعا منگی کر جڑی تیری زندگی چ دعا قبول نہیں تھی نا، آج دل چ رکھ اے شہزادہ علی اصغر باب الحویج جو آج پوری نہ تھی وے توت شبیر دا ذاکر کیوں، میں کو ممبر دی عظمت دی قسم ہے جسو کی علیہ دعا منگی کر شاءاللہ کسے ماں دا سیرہاں اللہ نہ مرے، جائے ماں دا باوجی سیرہاں اللہ مر جاوے نا، وہ ماں پتر دے سیرہے گانے چھپا کے رکھی پئی ہوئی ہے، جس ویلے پتر دی یاد آسی نا پتر دا سیر نوکرہ میں نوکرہ عزاداریں رو کے آدھیں غلام عباس ایک دفعہ وقت دعا مانگ چاہے انشاءاللہ کسے ماں دا سیرہاں اللہ نہ مرے، جسو کی علیہ جائے ماں دا سیرہاں اللہ مر جاوے نا، ماں پتر دے باوجی سیرہا گانا چھپا کے رکھ دیئے تے عزاداروں اے پردے دے اندر میری ماما تے بہنیں دا حصے دا مسائب دعا منگی کر انشاءاللہ کسے ماں دا وقت جھولی اللہ نہ مرے۔ واہ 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 واہ، بسم اللہ بزرگوں، میں نوکرہ بابا لکھ وری آکھا، کسے ماں دا جھولی اللہ نہ مرے، پانی ہو سکے تیرے عزاداروں تو سن ویکھیا ہو سی، کسے ماں دا جھولی اللہ باوجی مر جاوے نا، جدہ ہمسائیاں عورتاں مکان ڈیون ویندی ہیں، میں کئی دفعہ بھائی جان اکھاں نال ویکھے چاچا جی، او ماں عورتاں دے وچ رل کے نہیں باندھی، علیحدہ مٹی تے بیٹھی ہو سی، پوتر دے چھوٹے چھوٹے کھڈونے چاہی بیٹھی ہو سی، چھوٹے چھوٹے قمیر چاہی بیٹھی ہو سی، جناب فیضہ سینہ دیئے جدہ اصغر دی ماں رباب دنیا تو ٹری ہے نا، میں غسل دے من لگیا میں ڈٹھے کہ رباب دے دامن نال ایک چھوٹی جی گانڈ بدی ہوئی ہے، آدھی میں سوچے کوئی سونا چاندی ہو سی کوئی زیور ہو سے، جسو کی آلیا ماتم کرنا ہی تا میرے دیکھیں، فیضہ دیئے جدہ میں گانڈ کھولیے نا کوئی سونا چاندی نا، اصغر دے پینگے دیاں 3 لکڑیاں جلیاں ہویاں ہیں، انہاں کو ہاں دے نال لا کے آدھی اصغر ماں رول گئی ہے، ماتم کر یار ماتم کر، باب الحویج دی شہادت رومن نہیں آندہ، میں بسم اللہ لکھ واری آکھاں، عزاداروں میں کو ممبر دی عظمت دی قسم ہے، رو رو کیا دی اصغر ماں رول گئی ہے، عزاداروں میری سینڈ رباب پوتر دی شہادت دے بعد جدہ 11 محرم کو آئیے نا حسین دی لاش تے ڈٹھی سے نا وارث دی لاش دھوپ تے
ہکو وعدہ کیتے سادیے بطول دا پتر آج کنیز دو وعدے پہ کر دیے آج تو ستا پین دھوپتے جے تک تیری کنیز زندہ راسی نہ چھانتے باساں نہ ٹھنڈا پانی پیساں میرے شیعہ سنی بھائیو ساری زندگی حسین دی شہادت دے بعد میری سین نہ ٹھنڈا پانی پیتے نہ چھانتے بیٹھیے ہو سکتے مطلب کوئی اہل سنت بھائی مجلسی چایا بیٹھا ہوئے میں جملہ سمجھا کے پڑھا اللہ نے میری سین رباب کو 2 اولاد عطا کی دیا ہے بابا جی ایک پتر ایک دھی پتر کربلا دی زینت دھی شام دی زینت جسو کیا لیا لوگ گھرنچ بے کے گلہ کر دیں شیعہ نہ نیند دے دیں نہ رات دے دیں بابا جی ماتم کر دے ودیں رون دے ودیں میرا ویر اساں پاگل نے اساں جھلے نے ساکو 2 دکھ کھا گئے کیڑے 2 دکھ جسو کیا لیا اللہ نے میری سین رباب کو 2 اولاد عطا کی تھی ایک پتر ایک دھی پتر کربلا دی زینت دھی شام دی زینت اساں کفنی جسے گل کو رونے جیڑا مسلمانہ پتر نو کربلا تیر مارا ہا تیر وڈا ہا گل چھوٹا ہا جیڑے دھی کو تماچے مارے ہیں ہاتھ وڈے ہیں رخسار چھوٹے جیڑی رو رو کیا دیا ظالم دی میں مار رہی آج میرا غازی ہوئے حوصلہ بزرگ نوکر بابا نوکر لکھ واری آکھاں ایک منزل بلند کر دو وین تیرے حوالے کرے نا ازادارو بس ماں پتر دی حالت رٹھی اصغر کو میدان دو ٹردہ رٹھا میری سین پتر کو مٹی تو چایا ریت تو چاہ کے میری سین نے تھوڑا جا میک دا آواز بلند کر دی اے اینہ چیس تے میری سین رباب رو کے پیا دیئے اماں فضا حسین کو آکھ اصغر دی ماں پیا دیئے ہیک واری خیمے آن بس ٹھیک مالک زندگی دراز فرما ایک واری حسین کو آکھ خیمے آوے جسو کیا لیا بندے ٹور ویندن لفظ دنیا تے چھوڑ ویندن باوا لال شاہ جی جتنے سید بیٹھے ہو نا قدیمی ازدار مجلس دی زینت لوگ بیٹھے ہو سادات غیر سادات جندر لفظ ہوئے میں نا ضرور چہنا مالک درجات بلند فرماوے سلطان و ذاکرین باوا سید صابر حسین شابی حلالے دے او پڑھ دے رانین فضا سین کنات دا لڑ حلائے اکبر دے موت دے مکے حسین دی نگاہ پئیے حسین دوئیں ہاتھ کمر تے رکھے یا علی کر کے اٹھے ہائے اکبر کر کے جھان پیے واہ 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 بھلا ہوئے یا شرمانی باب الحوی دی شہادت ہے ہائے اکبر کر کے جھان پیے خیام دے اندر آ کیا دے اماں فضا کیوں بلائے بی بی ادی حسین میں نہیں صدیا تینوں اصغر دی ماں بلایا ہے انہوں اصغر دی ماں دی حالت کیڑی ہے میری سین ہتھاں تے اصغر کچھ ہے نال انگل دے 4 سالان دی دھی معصومہ کو نار رلائے بی بی ادی حسین جس ویلے دا غریب سڑائی نا میرا پتر پینگے آرام نہیں کردہ بی بی ادی حسین ایک واری عد دی بھائیوال بھین نو ساد میں گواہ بنے دیا میرے پتروں میدان لے جا اکبر دے قاتل جانے تے پانی جانے میرا اصغر جانے بی بی ادی زینب نو بلا میں گواہ بنے دیا انہوں میری سین زینب آئیے سین رباب اصغر کو چاہ کے نا شبیر دے ہتھاں تے رکھ کے ادی حسین ہرمل دا تیر جانے میرا اصغر جانے 4 سالان دی دھی کو چاہ کے آلیہ دی جھولی جبل ہے تے بی بی رو کے پیا دیئے شام دا زندان جانے میری سکینہ جانے جھولی چنڈے کیا دیئے میرا اللہ رباب دی غربت دا گوارا میں خالی جھولی گھن کے آئیا ماج خالی گھن کے ویدی پیا صدقے بسم اللہ کرم میرا اللہ رباب دی غربت دا گوارا میں ازادارو بی بی ویک کیا دی حسین تو پیویں میں ماں ہاں آخر میں ماں دی حسرت میرا پتر بولیاں بولے ہا میں پتر نو پیدل چلنا سکھاوا ہا بی بی آدھی اے ہن اکبر دے قاتل
متاں کوئی بدماش کمینہ آکھے چا حسین ماں تو علیحدہ لے کے آئے بی بی آدھے انہیں نہیں میں مکمل سپاہی بنے دیا جتنے بزرگ بیٹھے ہو ایک اچھی نے مقدمین دی سطح رکھنا چاہنا بزرگ پڑھ دے رہا نے میری سین اپنی چادر دے نالو نا دو کپڑے پھاڑے بابا جی دو کپڑے پھاڑ کے نا پہلی پٹی میری سین رباب نے اصغر دی پیشانی نال بدھی ہے دوجی جڑی کپڑے دی پاڑی ہے نا پٹی میری سین رباب نے ہے نکل جاسی جے کوئی اشارہ سمجھ دی چاہیا تے میری سین میں کپڑا چاہے نا پوتر دے اے اتھن گال تلے رکھا تے رو کے پیا دے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پیار کر لے ماتم زندگی دا کوئی پتہ نہیں رومن دی موسم آ گئی ہے زدارو میں نو ممبر دی عظمت دی قسم ہے باؤ جی بی بی آدھی حسین امان میڈی حوالے رب دے ہاں سردار ایک منت لا تویں پیو میں ماں تسا میں دے پیو میدان امامت اللہ حکم دے حکم امامت ہوئے تو میں کنات دے در تے کھڑ دیاں میدان دے ویندیاں تک میں پتر دا چہرہ دیکھ ساں اے اینج نچاؤ اے نچاؤ بی بی آدھی اتوالی کانڈ ہو سی میرے پتر دا مو ہو سی میں اصغر دا چہرہ دے دی راساں عزادارو حسین پتر کو چاہ کے میدان ہی چاہے مالی ستین والے لکھ دیں بابا جی اصغر تے اتنی پیاس تاری ہے اصغر موں بند کرے آتا کھول نہیں سکتا موں کھولے آتا بند نہیں کر سکتا جدہ حسین اصغر کو چاہ کے میدان ہی چاہے عمر ابن سعد وے کیا دے حسین دا کوئی نہیں رہ گیا حسین قرآن میلہ کھتی آندے شبیر فرمیندن ظالمو میرا قرآن نہیں میرا ناتے کے قرآن ہے کیوں لائے ہیں سیدہ دے میرا پتر تسے آدھے حسین پیاس آپ نو لگیے نا بچے دا کر دیں سیدہ دے ظالمو میں کو آپ انصاف نال دساؤ جس پیو دے اکبر جیں سونے پتر تسے مارے جاویں او پیو پانی پینے سیدہ دے میرا اصغر تسے آدھے جتنے تک تیرا اصغر پانی نہیں منگدا نا اساں صغیر نو پانی نہیں دیونا جسو کی علیہ حسین جی میں پتر کو چاہی کھڑے ہیں نا اے انوے کیا دین اصغر جی بابا مانگ پانی آدھے بابا میں کو کربلا دی گرم ریت سماؤ پانی میں منگا نہیں میں دادی حق منگے ہے جسو کی آلیہ سنیت صحابہ دی عظمت دواستی شیعت علی دی ولایت دواستی پردے دے اندر میری ماما تے بھینا دے اسے دی صدر ملک دی جتنے سے بے اولاد بیٹھے ہو بابا جی مجلس دی زینت لوگو اللہ زبان عطا کی دیئے میں کو جواب دے جسو کی آلیہ 6 مہینہ دا بچہ کتنا پانی پین دے سارے ماتمی بولو کتنا پانی پیندے بابا جی میں اکھی نال ویکھے آئے ماں بچے نو جھولی جلائے باندھیے چھوٹے جائیں پیالے پانی چا بھرے دیئے بزرگو دو انگلہ تار کریں دیئے بچے تے لباں تے لیں دیئے پیاس بگویں دیئے حسین دے پاس ویکھے آدھے بابا میں کو ریت سما آواز آدھیے پانی میں منگانی میں دادی زہرا حق منگے ہے جسو کی علیہ حسین اپنی ابال آئیے ریت بچھائیے ترائے دیان دے تسے پتر کو سمائے اصغر دلہ بہلینا اہلی اصغر دی آواز آدھیے بابا کربلا دی گرم زمین ہے ٹھنڈی کیوں ہے سیدہ دے میرا لال ٹھنڈی نہیں تیرے بابے دی ابا ہے اہلی اصغر دے بابا ابا کڑ لے سیدہ دے کیویں کدا کو نبی میرا امتحان دے کھڑے نا جسو کیا لیا اہلی اصغر دے بابا او نبی بھی ہے نا جنا اکھی تے بڑی بدی آئی سیدہ دے سر جا کے ویگا آدم نہ لوے
نال ادریس کلثوم موسیٰ دے نالے دینا یوسف دے نالے اویک نال نانا محمد ایا نال دادی بطول ای چاچا حسن ایا اہلی اصغرہ دے بابا دادی ہوئے جیندے وال کھلے ہوئے جیڑی آدھی میں بکیا روا میں کربلا میری نوکری کمی نہیں آنی میں تئی میں پڑھ سنی میں نمازی نماز پڑھ دے آدھے بابا ابا کڑ لے بابا پانی میں منگا جی میں دادی زہرا حق منگے بابا اے او بغیرت مسلمان جنہ تھوڑی ماں تو گواہ منگے جسو کیا لیا حسین ابا کڑیے اصغر دے لابل نوازان دیا مسلمانوں میں تساں میرا بابا سچے میں کوئی گھٹ پانی دا دے ہو گجرات لے اصغر دا پانی منگنا سیالہ دا حیوانہ دیا گوڑیاں سے زمین دے لگی ہے نا تیرہ لندے تو تیر ڈٹھیں تھوڑی جی مدد کرے نیزے آلندے تو نیزے ڈٹھیں عمر ابن سعد دیر بھئیے جلدی دے نال ارمیل دے خیمے آیا حقل مار کیا دے ارمیلا میں جیتی آئی جنگ پیار دان جتنا جلدی ہو سکتی حسین دے صغیر پتر کو پانی پلا تائیں مار نہیں وجنا ارمیلا دے عمر ابن سعد میں 1000 تیر انداز دا استاد میں کچھ ہی مہینہ دے بچے نال لینے سیدوں میں کو معاف کرے عمر ابن سعد دے جتنی زار دولت جاگیر آنکھ میں لکھ دینا جسو کیا لیا جاگیران دا لالت ملے حرملہ اپنے خیمے جایا نوکار دے پاس لے کیا دے اتنی شراب پلا اصغر اکبر نظر آوے یارامی شراب بھی دیئے رباب کنات دارتے آئیے رباب سار تو چادر لہائیے بی بی رو کے آدھیے جنگ ہوں دیئے نال او چبانا دے معصومت شے سجمانی میڈا ناز کری شدہ او نال سدان دے ہی کتیر دینا ماتم کرنا بابا حوصلہ ویرن میں نوکروں شاءاللہ دنیا دے کسے کامی چھنرو جتنے جوان دی بابا میں نوکرہ لکھواری آکھا میں قلوبین پڑھن دو جینا میں نواستے میں محنت کر رہے ہیں بھائی جانے تیر کو چھک دیں دے تیر ڈھائے پوندے جدہ سیدہ تری جدہ فچھک دی تیر ڈھٹھے عمر ابن سعد مون ڈالا کیا دے حرملہ تو تا بڑا تیر اندازے تیر کیوں ڈھائے پوندے آدھے ظالمہ زار دولت جاگیران جو اندہ کر دیتے میرے نیڑے آجا میں تیر کو چھک دے گا اللہ جانے کنا دے اندروں مائے یا بھیڑے کنا دلا ڈلا کیا دیا جھال جھال مار او میرا دماغ ماں نہیں ساڑ سکتا حوصلے نال بابا زندگی دا کوئی پتہ نہیں عمر ابن سعد دے حرمیل جلدی کر صغیر کو پانی پلا این تیر کو چھکری تھی کائنات پہلی دھیے جہندے جہیز پیو ماں تیر کمان رکھا میدان دی حالت رٹھی ہے رباب سین خیمے چاہیے تبرکات علی صندوق دا در کھولے جسو کیا لیا تیر کمان چیس کنات در دے آئیے میری سین میدان دا شست جمائیے فضا دی دید بھئیے جلدی دنال آلیہ دے کھولائیے حقل مار کیا دیا آلیہ جلدی رباب جنگ پہی کھرے دیئے بزرگوں تھوڑے ماتم دی گزہ میں رباب دیا کربلا دی نگری حلیے میں موڑ کے ڈٹھے ہو بھج دیا دیا جے کو ٹرن دا نہیں آندا حقل مار گیا دیا رباب تیر نہ جلا میں غریب دی بھیڑا آواز بیان دیئے رباب عورتاں تے جہاد واجب ہوندہ
میرے اکبر دے سینے پھل برچھیدہ نہ لگیا، میرے غازی دے بازو قلم نہ ہوئے نہ پتر پیا رہی، میں موجز نما پیو دی دھیاں، شبیر دے ہتھاں تو اصغر منگا دینیاں، رباب سجیہ دنال سر تو چادر لائیے، بزرگو قدمہ دے حد رکھ گیا دیا سین لاکھ اصغر ہوئے، میں حسین تو قربان کرا، بی بی آدیا رباب ود جنگ کیوں پہ کریں دیئے، آدیا بی بی اتنا جان دیا، اندہ اصغر نشانہ نہیں حسین ہے، میری سین زینب آدیا رباب تو بول تیری آواز تیرا پتر سن دیا، جسو کی آلیا بولن دا نام ہے میری سین مٹی تے چھڑیے، آدھی اصغر دیر حسین کو لگیا میں ماں نہ بڑسا، ماں دوین اصغر سنے پاپے دے ہتھاں تے دڑپے، حرمیل دوے کے آدھے پانی میں منگی آئے، تھوڑا مجرم میں آبے جرم چانا، سہرہ دارا کشیست سہی، بعد سارے سار دا ماتم کرو، اصغریو جوین کی دے کربلا دی نگری حلیے، اصغر رو کے آدھے پانی میں منگی آئے، تھوڑا مجرم میں آبے جرم چانا، سیدہ ایک بزرگن ہور میں یاد آ گیا، اصغر دی ماں مٹی تے چھڑیے، اہلی اصغر قاتل دو جٹھے، اصغر دی آواز آنی ہے ای کو نہ مارو، اگے موک گیا ہے پترانی اللہ، صدقے تو وین کرے نا باو جی، جنہ وینہ نال تھاری دھرتی کو پیارے، جتنے اکبر دے ماتمی جوان بیٹھے ہو، حسین دے ہتھاں تے پتر دے گالی چ تیر لگئے، اے این اصغر دا گلہ لٹکا ہوئے، حسین خیمہ چین ماں درد کھڑیئی، رباب دے چہرے تے موت دی زردی آئیے، کائنات میں کو پیو بکھا، جائے پتر دی قبر پیو بنائی ہوئے، کوئی ہے پیو کائنات دی، سارا مجمع بولے بھائی جان، ہے پیو کائنات دی باجی، پہلا پیو ہے حسین، جائے تلوار دے نال اصغر دی قبر بنائی ہے، سیدہ دے ربا میں کو پتر دے میں قبر ہی سمینا، حسین پتر کو قبر ہی سمے، حسین سجے بہ گئے کھبے ربا اب بہ گئی ہے، پیران لے پاسوں حسین مٹی دے انہی شروع کی دی ہے، نال ماں مٹی دے دی آئی ہے، جسو کی آلیا جدہ شکم تے ریت آئی ہے، رباب ہاتھ بن کیا دیا تو جان تے تیرا اصغر جانے، گجرات آلیا حسین ریت دین دائے، حسین جیدہ صابرہ جدہ سینے تے ریت دیئے، اصغر دا چہرہ بچے حسین کڑ ایک کالے برکی آلی بی بی جیدہ زخمیات کڑتے آیا، سیدہ دے کون آواز آدھے میں زہرہ، او داریاں کو پوترے بڑے پیارے ہو دے، انہاں برداشت بھی کرنا، اوکھے میںتے آگیا، میں تھوڑے تے سوال کرنا جیڑا اجر تک نہیں رو سکا، بولو پیو جو دفن کیتا ہے مسلمانہ سمان دیتا ہے، سارا مجمع بولے مسلمانہ سمان دیتا ہے، جسو کیا لیا یارہ محرم داری چڑھائے، 71 سرسان تہا عمر ابن سعدہ دے شمیرہ، 72 شہید 71 سار کیوں ہوئے، ہون چولا تیار رقصوں میں اکثر دوت لیا ہوئے، ایک سپاہی اگواد کیا دے عمر ابن سعد، میں ڈٹھے تو حسین دا محرم دری، ٹپے دے نال اصغر دی کپر بیٹھا بنے دہا، آتے جلدی کرو 120 گھوڑے سوار منگو، انہاں دے ہاتھ جنیزے دیو، جسو کیا لیا گھوڑے سواران دے ہاتھ جنیزے نا، انہاں گھوڑا دی واگ چاہیے رباب تار دے آئیے، اے نیزے زمین چاہتے مرے دینا،
زمین اچ نہیں ماں دے جگر تے پہ لگ دے ایک حرامی نیزہ مار رہے کلا نیزہ نہیں آیا اصغر نال آیا ماں دے دی پیائی زلفہ چاہت بادے بی بی رو کے دیا پیا فجر دا تارا چڑسی اصغر پائے مرغ بلے سین بولی معمول متا پہ کپتران کو پیاں دے سین ماں لوری تابوت ممبر دے کھولے آسو جھولا ممبر دے کھولے ہو جیڑا بھین سکینہ بھیرات دی لاش دے وین کی دے وہ ماتمیاں دے حصے دے وین پڑ دا پس سارے ساردہ ماتم کرو جھولا ممبر دے کھولے آسو ایک باری سارے زیارت کرو اے اصغر دا جھولا ہے اے ممبر تے رکھ دے سو جھولا ممبر تے رکھو میں ماتمیاں دے حصے دا وین پڑ دا ہون جتنے ماتمیوں سارے سارد ماتم کرو جدم بھین سکینہ یارہ محرم کو بیرات علاج دے آئیے اصغر دی لاش چاہی بیٹھئے تے رو جڑا بھین وین کی تے ود ماتمی ماتم کرو تو وین پڑا چا سکینہ رونیے تے رو رو کے آدھئے مسافر بھین او اجڑی دا اخیری ہے سلام اصغر رو کے آدھئے میں کہہ دن بے وطن جو ہاں ٹوری ویندی ہاں شام اصغر جتنے کھڑے ہو سارے سارد ماتا میری سین رباب دھی دمین سنے اصغر کو جا کے حسین دے سینے تے رکھے آدھی حسین کنیز ایک وسیعت کرنا یہ حسین دے رباب کیڑی وسیعت رباب مٹی تے جھنیے بی بی رو کیا دیا یہ وسیعت کرنا یا سوا ماما تے پھینا دے ہی کلیاں بال نہیں سمدے بی بی رو کیا دیے سماویں سی نے نالی کو راتی در دے میڈا اصغر بعد سارے شامل ہو وہ سارے ساردہ ماتم کرو میری سین اصغر کو جا کے اکبر دے سینے تے سمائے رباب رو کیا دیے تو سام پو کول او پھراوان دے شالا تھی بنی ویے رنصیب میں شام دی کہہ دے ماتم حسین